حضرت بشر حافی کے بارے میں امام عبداللہ یافی فرماتے ہیں کہ اتنے بڑے اللہ کے ولی تھے کہ بغداد دے مویشی تے چار پائے بھی آپ دے نال پیار کر دے سن. آپ جتیاں نہیں سن پانے تے مویشی تے چار پائے اور رستیاں تے گوبر نہیں سن کرنے تے ایک دوے نے کناں وچ آہنے سن اور ایتھے پیشاب نہ کریو اے اللہ نے ولی نہ راہ نے ایتھے گوبر نہ کرے ہو اے اللہ نہ ولی آپ سے لنگنا نے. حضرت بشر حافی رحمت اللہ تعالی علیہ ایک بغداد کا بہت بڑا تاجر تھا اور وہ آپ کے خلاف بڑی باتیں کیا کرتا تھا. حضرت بشر حافی کے خلاف تے بہت بڑا مالدار سی. اے جویں لوکاں دی عادت ہونی ہے نا جس کو دو چار ٹکے آ جاون تے او ایویں بیٹھ کے تھڑیاں تے پراپیگنڈے کرنا رہنا ہے تے جس کو تھوڑا جہا پیسہ زیادہ ہوئے نا لوگ اس نے توجہ نال گل بھی سننے غریباں نہیں کوئی گل بھی نہیں سننا تے میں آکھیا اگر تیرے کول کچھ نہ ہوئے ہارنا تے میں تکار لوگ کیویں تیریاں گلاں سننے او اللہ نے بندے اپنی اوقات یاد رکھ یہ دولت ہمیشہ نہیں رہنی. گرامی قدر سامعین حضرت سالم بن عبداللہ کے پاس پیسے آئے بڑے مالدار ہو گئے. حضرت عثمان نے بلایا اور بلا کے فرمایا سالم مبارک ہوئے بڑے پیسے آ گئے تیرے کول. آپ نے عرض کی تھی حضور کے پوچھنے ہو پہلے لوگ میری ذات نہیں عزت کرنے سن ہن لوگ میری جیب نہیں عزت کرنے تے او چنگا ویلا سی لوگ میری ذات نہیں عزت کرنے سن ہن میری جیب نہیں عزت کرنے. ناراض نہ ہوئے رمضان نہ مہینہ شروع نہیں ہونا تے غریب غریب عورتاں بڑیاں بڑیاں راجیاں نیاں کوٹھیاں نے اگے بڑیاں بڑیاں چودھریاں نیاں بنگلیاں نے اگے بڑیاں بڑیاں زمینداراں تے جگیرداراں نے ڈیریاں کے آ کے بہ رہنیاں 4 گھنٹے بیٹھ کے انتظار کرتی ہیں چلچلاتی دھوپ میں کہ راجہ صاحب باہر نکلن تے سانو زکات واسطے تھوڑے جے پیسے دے دے تے 4 گھنٹیاں بعد اندروں نوکر آ کے آہنا ہے راجہ صاحب ہن اٹھ کے تے واش روم جا کے ٹوتھ پیسٹ پہ کرنے تھوڑا دیر ببو پھر تھوڑا دیر بعد نوکر آ کے آہنا ہے کہ اخبار پہ پڑھنے پھر اندروں خبر آنی ہے کہ بریڈ جڑا نا او ٹھنڈا سی تے ہن گرم کرن واسطے گیا ہے تھوڑی دیر ببو تے خدا خدا کر کے راجے ہوری باہر آئے چودھری ہوری باہر آئے ملک ہوری باہر آئے آن نال عورتاں تے انہوں نے غصہ کرنا شروع کر دیتا سویرے سویرے آ جانیوں تو انہوں میرے آرام نے بھی پرواہ نہیں سین بھی نہیں دینیوں او خدا او واسطہ وارث نے کیا سی بان نہ کر وارثانہ رب وارث کر مار تے میاں صاحب فرماندے نے کہ صدا نہ باغ بل بل بولے تے صدا نہ باغ باغ صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یاراں. اللہ نے اگر تینوں دین والا بنائے نا تو لوکاں نو ذلیل نہ کر بلکہ انہاں نو دے دے. خدا بھی تیرے تے راضی ہوئے گا مصطفیٰ بھی تیرے تے راضی ہوئے گا. حضرت امام شافعی کو ایک بندہ آیا آ کے کہندا ہے مینوں تے دنیا دے اندر کوئی حقدار بندہ نظر نہیں آندا جنوں میں صدقہ زکات دیویاں کراں. آپ نے فرمایا او جنیا مینوں اے دس کہ تو حقدار ہے سے جے اللہ تینوں اتنا دتا اگر اللہ نے بغیر حق تو تینوں عطا فرما چھوڑیا ہے نا تے تم ہی لوگاں نو ذلیل نہ کر انہاں نیاں لمیاں لمیاں تفتیشاں نہ کریا کر انہاں نو دے دیویا کر خدا تیرے تے راضی ہو جائے گا. گرامی قدر سامعین گل میں کر رہا سا کہ او بغداد دا تاجر آپ دے خلاف گلاں کردا سی. ایک بندہ انہوں ملیا کہندا ہے اوے نہ کریا کر اللہ نہ بڑا نیک بندہ ہی ادے نال تے بغداد دے مویشی تے چار پائے بھی بڑا پیار کردے نہیں او دے کنا تے جوں نہ رنگی. ایک دن انہوں خیال آیا کہ ذرا تکاں تے صحیح نہ بابا کردہ کیوے او کہندا ہے وجہ کیوے کہ تو کیوں گلاں کرنا ہے آدھا ہے وجہ اے وے کہ بشر حافی فرض نماز پڑھ کے مسجد چو چلا جانا ہے تے سنتاں تے نفل نہیں پڑھدا حالانکہ سنتاں تے نفل تسی دکان وچ پڑھ لو تے تاں چنگی گل ہے گھر وچ پڑھ لو تے تاں اچھی گل ہے. اے جڑے فرضن نہ اے مسجد دی نماز ہے سنتاں تے نفل تسی کسی جگہ تے پڑھ سکدے ہو. اے چھوٹی جئی گل سی جس وجہ تو او بغداد دا تاجر آپ دے خلاف گلاں کردا سی. گرامی قدر سامعین جویں یار ساڈا حال ہے 99 نیکیاں ہوونا ایک برائی ہوئے اسی 99 نیکیاں بھول جائیں گے اور ایک برائی یاد کریں گے اس بندے دے خلاف پراپیگنڈے کریں گے. میرے گرامی قدر سامعین ایک دن اس تاجر دے دل وچ خیال آیا کہ ویکھاں تے صحیح نہ بابا کردہ کیویں کہندا میں اس سے غرض نال
آپ دے نال جمعے دی نماز پڑھی جمعے دی نماز پڑھ کے آپ نے جتیاں پائیاں میں بھی چپ کے نال چل پیا سنتا نفل آپ نے کوئی نہیں پڑھے تے آپ ایک دکان تے آئے ایک نان خریدیا میرے دل وچ پھر بدگمانی آئی میں کیا ہون پتہ لگیا ہے بابے کی بھوک لگی سی بڑی ڈاڈی تاں سنتا تے نفل نہیں پڑھے پھر ایک ہوٹل تے آئے آپ نے کباب خریدیا تے او تاجر کہندا ہے پھر میرے دل دے اندر بدگمانی آئی میں کیا بابے نے عمر تکو تے زبان نے چسکے تکو اس عمر وچ بھی بابا کباب نال روٹیاں کھاندا ہے آپ نے کباب نان دے اندر لپیٹیا تے جنگل ول چل پئے او تاجر کہندا ہے پھر میرے دل دے اندر بدگمانی آئی کہ بابے اوری مریداں کو نو چھپ کے تے روٹی کھانا چاہندے نے چلنیا ایک کچا جیا مکان آیا تے دروازے نو باہروں کنڈی لگی ہوئی بشر حافی نے جا کے کنڈی کھولی اندر چلے گئے ایک ضعیف العمر بزرگ فالج صدا مریض چار پائی تے لیٹے آیا ہے اور ادھے منہ چوں رالا نکل رہیاں نے رطوبتہ نکل رہیاں نے تے بشر حافی نے جا کے مٹکے چوں پانی پایا سر تو امامہ لایا تے امامے دا ایک پلو ڈوب کے تے ادھے منہ نو صاف کرنا شروع کر دیتا پھر کباب دا ٹکڑا لے کے روٹی دے لقمے چ پا کے ادھے منہ چ پایا تے انہوں عرض کی تھی بابا جی ناراض نہیں ہونا جمعے والے دن میں لیٹ ہو جانا وا سنتا دے نفل بھی حالے میں ادا کرنے سنتا تے نفل بھی میں پڑھنے نے ایک ایک کر کے بشر حافی نے ساری روٹی انہوں کھلا چھوڑی تے او بزرگ رو کے تے ہاتھ بن کے کہنا ہے اے بشر حافی 14 سال ہو گئے نے تو میری خدمتاں پیا کرنا ہے دعا کر اللہ میں نو پردہ دے دے وے تے میں ہن دنیا تے نہ رہنا چاہندا بشر حافی رو کے کہنے نے بابا جی ہونے جملہ بولے اج آئندہ نہ بولے ہو اج اللہ نے میں نو اگر عزت دیتی ہے نا تے میرے چلیاں تے عبادت دا صدقہ دا نہیں فرمائے تو اڈے جائے ناداراں تے غریباں دی خدمت دا صدقہ اللہ نے ادا نوجوان آہنا ہے میں سوچنا رہا بھئی میں کے سوچنا رہا اصل ماجرہ کیوے بڑی دیر بعد حضرت صاحب باہر آئے میں پگڑی لا کے آپ دے پیراں چ رکھ چھوڑی میں کہ حضرت معاف کر دیو مرید بنا لو آپ نے فرمایا ایک شرط ہے میں تینوں مرید بناواں گا جو کچھ تکیے ہی نہ اے کسی اگے ذکر نہ کریں اے میرا تے میرے رب نہ مانگے ہائے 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 اج تے کرامتاں ہونیاں ہی کوئی نہیں مرید لے کے تے فیس بک تے پا دینے کمپنی نہیں مشہوری واسطی اج لوگاں نے تصوف نو مذاق بنا لیا ہے او جڑے محرم راز حقیقت دے او راز حقیقت کھول دے ہی نہیں جنہ نہیں تکیا او کرن گلاں جنہ تک لیا تے بولنے ہی نہیں او لے او یار حوالے رب دے تے میلے 4 دنا دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملا